اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. قال الله تعالى في القرآن الحميد والفرقان الحميد. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون. وقال النبي صلى الله عليه وسلم كن في الدنيا كأنك غريب أو عابر السبيل أو كما قال عليه السلام. وقال الشاعر الموت قدهم كل نفس شاربها والقبر باب كل نفس داخلها. انسان کا جسم کیا ہے؟ انسان کا جسم کیا ہے؟ جس پہ نازاں ہے جہاں، مٹی کی ایک عمارت، مٹی کا ایک مقام، خون کا ہے اس میں غارہ، اینٹیں ہیں ہڈیاں، چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان. موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی. اللہ پاک کی مختصر اور جامع حمد و ثنا کے بعد درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال پوری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
ذات مقدسہ مہراج، دوستوں، بزرگوں اور میری معززات مکرمات اسلامی اور روحانی ماؤں اور بہن، میں اج دے اس خطبہ جمعۃ المبارک کے اندر موت کی تیاری فکر آخرت دے لحاظ نال چند باتاں قرآن و حدیث کو کرنا چاہتا ہوں۔ انسان موت نو ادو بھولتا ہے جدوں اپنی اوقات چوں باہر ہو جائے، اپنی اوقات کو چھڑ دے، اپنے ماضی کو چھڑ دے، پھر انسان اپنی عاقبت تو دور اندیش ہو جاتا ہے، دور ہو جاتا ہے۔ جس طرح ایک غریب آدمی چند سالوں تو بعد اللہ کسی غریب آدمی نو، منگن والے نو کوئی کافی ساری دولت عطا کر دے، کہ اگر وہ اپنا ماضی بھول جائے گا تو اس اندر تکبر، غرور، فخر پیدا ہو جائے گا، وہ بندے کو بندہ نہیں سمجھے گا، کسی کی تکلیف نو تکلیف نہیں جانے گا۔ لیکن اگر وہ بندہ اپنے ماضی نو یاد رکھے تو غریب نو دیکھ کے اپنے حالات یاد آ جان گی کہ غریبی کی زندگی کتنی مشکل زندگی ہے۔ کسی فقیر کو دیکھ کے اپنی ماضی یاد کر لے گا، مجبور اور بے کس بے سہارا کی مدد کرنے واسطے وہ دریغ نہیں پھر کرے گا۔ جی اگر اپنی پچھلا ماضی بھول جائے، اوقات بھول جائے، پھر یہی سمجھے گا کہ میں یہ دولت اپنی محنت نال کمائی ہے، میں شروع تو ہی امید رہا ہوں، اس اندر تکبر آ جائے۔ اسی طرح ہی انسان اپنی اوقات کو بھول گئے کہ اللہ پاک نے اس کو پیدا کس چیز کو کی ہے، کس انداز میں دنیا میں آیا، کی کرن واسطے دنیا سے آیا، اور کدوں اس نے اس دنیا کو جانے۔ یہ ساری چیزاں کی اوقات کو انسان کی اوقات یاد کرانے واسطے اللہ پاک اپنے قرآن میں اندر فرماتے ہیں کہ انسان اج زمین تے چل رہے ہیں تکبر کر کے، زمین تے چل رہے ہیں آکڑ آکڑ کے، زمین تے چل رہے ہیں میریاں بغاوتاں کر کے، زمین تے ٹر رہے ہیں بے نمازی بن کے، زمین تے چل رہے ہیں میرے تو دور ہو کے۔ تیری اوقات کی ہے، تو اپنی اوقات کو لے آ۔ میرا رب دا قرآن فرماتا ہے کہ اپنی اوقات پہ غور کرو۔ کی فرمایا اللہ پاک نے کہ انسانوں کے شرع اللہ نے پیدا فرمایا ہے، فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً وَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اللہ فرماتے ہیں اے انسان اپنی پیدائش سے غور کرنا، کس طرح اللہ پاک نے تمہیں پیدا فرمایا ہے۔ مٹی کا ایک بت بنا کے وہ اندر پانی کے نال گوند گوند کے گندے پانی کو تینوں پیدا کیتا گیا ہے، اپنے
دے احکامات دیاں بغاوتاں کرنا ہے، اللہ دیاں معصیتاں دے نافرمانی دے نال زندگی گزار رہے ہیں۔ اپنی بدائش تے غور کر، اللہ فرماندے نے اسی تینوں گندے پانی تو اتنا وجود عطا فرمایا ہے۔ آنا دوستاں ایک بات اور یاد کر لے، دنیا دے اوتے بندے پتھراں دے بت تے بنا لیندے نے، اپنے بندے مٹی دے بت تے بنا لیندے نے، لکڑی دے بت تے تراشے جا سکدے نے، سیمنٹ دے اٹاں دے بت بنا سکدے نے، لیکن ایک گندے پانی دے قطرے تو اتنا بڑا وجود دینے والا کون ہے؟ فرمایا فتبارک اللہ احسن الخالقین۔ یہ اللہ دی ذات ہے جدے احکام دیاں حکم عدولیاں کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں اے دنیا جڑی میں بنائی ہے، جس سے اندر تیرے وجود کو پیدا فرمایا ہے، تینوں جس دنیا تے نازل فرمایا ہے، یہ عارضی دنیا ہے، اس دنیا کے اندر ہمیشہ دل لگا کے نہ روینا۔ فرمایا بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا۔ اے دنیا آخرت کی کھیتی ہے، جڑا دنیا دے اندر آئے ایک ویلا آئے گا، اپنی زندگی گزار کے اس دنیا کو چھڑ کے چلا جائے گا۔ اللہ فرماتے ہیں خیر و ابقا، آخرت کی زندگی بہترین زندگی ہے۔ آخرت کی زندگی وہ زندگی ہے جڑی کبھی ختم نہیں ہوئے گی۔ آخرت کی زندگی وہ زندگی ہے جی کوئی انتہا کوئی نہیں۔ کہ اللہ فرماتے ہیں الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ او بندیاں تو دنیا نال دل لگا لے ہے، دنیا دے لاہولات کے اندر پہ گیا میں، دنیا دی دولت کا فکر کر لے آئی، دنیا دی کوٹھی بنگلے گاڑیاں دے چکر چ پہ گیا میں، دنیا دیاں مجھاں گاواں دی دولت دی فکر دی فراغ کے اندر لگے ہیں۔ اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ او بندے دنیا دے اندر گم ہو گئے ہیں، حتی زرتم المقابر، حتی کہ قبراں دے نال تیری موت دیاں تیاریاں آ گئیاں۔ موت نے آ کے تیرے تے شکنجے کر دیتے نے، موت نے آ کے تینوں جفیاں پا لیاں نے، کہ قبراں نہ زیارتاں ہو جانیاں نہیں۔ آنا رب دا قرآن بار بار تینوں اپنی موت کی تیاری دی فکر دے رہے ہیں۔ اللہ فرماتے نے کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا دنیا دی ہر چیز میں ایک ویلا آنا ہے، فنا ہو جانا ہے۔ کتنے دنیا دے اوتے آئے، اللہ دے فرما بردار بھی آئے، اپنا وقت گزار کے دنیا چھڑ کے چلے گئے۔ اللہ دے فرما بردار بھی آئے، اولیاء اللہ بھی آئے، صلحاء بھی آئے، اتقیاء بھی آئے، انبیاء بھی آئے، دنیا تے بڑے بڑے پیارے لوگ آئے نے، اپنا وقت گزار کے اس دنیا کو چھڑ کے چلے گئے۔ کوئی دنیا تے ہمیشہ نہیں رہنے واسطے آیا۔ اللہ جلال دی قسم ہے، اللہ فرماندے نے اس دنیا دے اوتے اگر کسی نے ہمیشہ رہنا ہوندا تے میرا سونا ہے دنیا چھڑ کے نہ جاندا، اس دنیا تے ہمیشہ رہنا ہوندا آدم دنیا نو چھڑ کے نہ جاندے، اس دنیا تے ہمیشہ رہنا ہوندا تے نوح نجی اللہ دنیا نو چھڑ کے نہ جاندے۔ فرمایا کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ حتیٰ کہ ایک ویلا آئے گا، اے بڑے بڑے درخت، اے بڑیاں بڑیاں کوٹھیاں، بڑیاں بڑیاں بلڈنگاں، بڑے بڑے پہاڑ، اللہ فرماندے نے روئی کی طرح انہاں نوں اڑا دیتا جائے گا، ریزہ ریزہ کر دیتا جائے گا، دنیا ختم ہو جائے گی۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ یہ دنیا نوں بنان والا کلا ہی باقی رہے گا۔ آپ قرآن دا تیسرا مقام سن لے کہ اللہ فرماتے ہیں کُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ
दुनिया कायनात दे लोगो कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, हर नफ्स ने मौत दा ज़ायक़ा चखना है, हर रूह चीज ने मौत दा ज़ायक़ा चखना है। आना दोस्तों, मौत वाला मामला एक ऐसा मामला है जिसके अंदर दुनिया का कोई बंदा इख्तिलाफ नहीं कर सकता। अहले हदीस से तद भी आंदा है मौत में आके रहना है, आलू सुनना है तो तद भी आंदा है मौत में आके रहना है, मुसलमान है तद भी आंदा है मौत में आके रहना है, यहूदी है तद भी आंदा है मौत में आके रहना है, ईसाई है तद भी आंदा है मौत में आके रहना है। फिर मेरे दोस्त जो झगड़ा कोई नहीं, इख्तिलाफ कोई नहीं, तो फरका कोई नहीं, फिर इस मौत दी तैयारियां क्यों नहीं करते? अल्लाह फरमाते हैं कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, हर चीज ने मौत का ज़ायक़ा चखना ही चखना है। अल्लाह मौत आ जाएगी, दस से सही फिर भी होएगा। अल्लाह फरमाते हैं इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामह, दुनिया के अंदर जेड़ा एक एक साथ तेनू मैं दिता है, एक एक लम्हा तेनू दिता है, एक एक सैकड़ जमीन के उत्ते गुजारे हमें। अल्लाह फरमाते ने मैं लम्हा लम्हा दा, सांस सांस दा, सांस सांस दा, कड़ी कड़ी दा तेरे को मैं हिसाबो किताब लवांगा। अल्लाह हिसाब लवेगा कि आगे की फरमाया, फरमाया वमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नत फक़द फ़ाज़। आना दोस्ता, अज मैं तू समझने मैं कोठी बना ली ते कामयाब हो गया, मैं घर बना लिया ते कामयाब हो गया, मैं मज्जा खरीद लिया ते कामयाब हो गया वां, मैं गाड़ी ले ली ते कामयाब हो गया वां, मैं MPA बन गया ते कामयाब हो गया वां, मैं MLA बन गया ते कामयाब हो गया वां, मैं MP बन गया ते कामयाब हो गया वां, मैं प्राइम मिनिस्टर बन गया ते कामयाब हो गया वां, मैं CM बन गया ते कामयाब हो गया वां। ना मेरे दोस्त, ऐ कामयाबी दे म्यार तेरे ते मेरे ने। अल्लाह की फरमाते ने कामयाब कौन है? जेड़ा ज्यादा दौलत वाला कामयाब नहीं, ज्यादा कोठियां वाला कामयाब नहीं, ज्यादा बंगलियां वाला कामयाब नहीं। फरमाया वमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नत फक़द फ़ाज़, कामयाब ते कामरान बंदा होए जेड़ा जहन्नम दी अग तो बचा लिया गया, ते व उदखिलल जन्नत फक़द फ़ाज़, और जन्नत दा उसनू दाखला नसीब हो गया। समझ लवे ओ दुनिया ते भी कामयाब है ते आखिरत ते भी कामयाब है। दुआ करो अल्लाह सानू इन्हां कामयाब लोगों दे अंदरों शरीक पैदा फरमा दे, अल्लाह सानू सब नू कामयाब फरमा दे। अल्लाह फरमाते ने ए दुनिया दी हैसियत की है, वमल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर, लोगों ये ते धोखे दा समान है, ये सारी दुनिया धोखा ही धोखा है। कायनात दे सरदार पैगंबर दे कुलाना मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम इस तरह मदीने दे बाजार के अंदर चल रहे हैं, अखां नीवियां ने, मेरा सोना महबूब पैगंबर आखिरत दी फिक्र दे अंदर मदीने दी गली च जा रहे हैं। सामने वेखे
जिगर हजरत इब्राहिम अलैहिस्सलाम मेरे पाक पैगंबर दा बेटा है आका दे हक्कां दे उत्ते तशरीफ फरमा ने मेरे आका अलैहिस्सलाम अपने रस्ते जिगर नाल खेल रहे ने गुफ्तगू कर रहे ने मोहब्बत ते प्यार दे अंदाज नाल खेल रहे ने लेकिन आसमान दे रब दे फैसले कुछ और ने अल्लाह रब्बुल इज्जत दियां मंशियत ही कुछ और है अल्लाह दी चाहत ही कुछ और है अपने पूरी कायनात दे प्यारे पैगंबर दे हक्कां जो प्यारा बेटा इब्राहिम खोले है आका दे हक्कां दे उत्ते इब्राहिम दा लाशा है ते मेरे आका अलैहिस्सलाम दे सबर दे बंधन टूट जांदे ने दोस्तों आका दे बंधन क्यों ना टूटदे जिदा जिंदगी दे अंदर कि कोई सहारा होए कि कोई पुत्र होए वो भी अगर हत्थां दे उत्ते खेलदे छिड़ जाए अल्लाह दी कसम है उस वालिदैन दियां कलेजां दे उत्ते आरियां सजाया करदियां ने आका अलैहिस्सलाम दियां अखां चों आंसू बह जांदे ने आंसुआं दियां चड़ियां लगियां ने जमीन तर हो जांदी है एक मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम दा परवाना आगे बढ़ के इस कंधे ते हाथ रखदा है सोहणा महबूबा तुहाडे चेहरे ते उदासियां चंगियां नहीं लगदियां तुसीं मुस्कुराण वाले लोकां नूं दिलासे देण वाले रोंदियां नूं चुप कराण वाले लोकां दे तकलीफां नूं दूर करन वाले अज खुद ही रोई जा रहे हो मेरे आका फरमांदे ने मेरे सहाबियों याद रखना ऐ जिहड़ी औलादां दे दुख ने अल्लाह तुल जलाल दी कसम है वालिदैन दे उत्ते पहाड़ बन के टुट जांदे ने बुढ़े अपनी वालिदैन नूं बुढ़िया करके रख दिंदे ने वालिदैन दी कमरां झुक जांदियां ने मैं अपने बेटे इब्राहिम दा दुख इतना है सदमा इतना है लेकिन मैं अपनी जुबान दे अंदरों कोई ऐसा कलमा नहीं निकालांगा जिहदे नाल अर्श वाला रब नाराज हो जाए नाल ही आका फरमांदे ने ओ मेरे सहाबा ऐदा दुख है इन्हां दियां अखां दा सदमा अखां दा रोना जायज है लेकिन जुबान दे अंदर जुबान तो वावैला करना जायज कोई नहीं जुबान तो अल्फाज निकालने जायज कोई नहीं अपने गिरेबान नूं चाक करना जायज कोई नहीं मुंह ते थप्पड़ मारने जायज कोई नहीं मेरे आका अलैहिस्सलाम नाले इब्राहिम दा जनाजा पढ़ा के उन्हां नूं कब्र दे अंदर तार रहे ने कि आका फरमांदे ने इब्राहिम बेटा तेरी जुदाई का दुख बहुत ज्यादा है तेरी जुदाई का सदमा बहुत बड़ा है लेकिन तेरी वफात तो बाद अपनी जुबान तो तेरा आका कभी कोई कलमा ऐसा नहीं निकालेगा जिदे ना अर्श वाला नाराज हो जाए कब्र बन के तैयार हो जाती है मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम दे हाथ दे अंदर एक तिनका है छोटी जी सोटी है आप एक साइड ते होके बैठ जाते ने इस तरह जमीन नूं खरीदना शुरू कर देंदे ने अखां दे अंदरों आंसुआं दियां झाड़ियां ने हज़रत अबू बकर दियां निगाहां अपने यार ते पै जांदियां ने अपने आका ते पै जांदियां ने अपने सरदार ते पै जांदियां ने ओए ओ अबू बकर जेड़ा आका दी अख दे अंदरों एक आंसू बर्दाश्त नहीं कर सकदा अज तन्हाई दे अंदर बैठ के नाले जमीन खरीदी जा रहे ने नाले गम दे असरात ने नाले अखां चों आंसू बहाई जा रहे ने अबू बकर दौड़ के मेरे आका अलैहिस्सलाम को जांदे ने फरमाया आका जी फिदा का अबी व उम्मी मेरे मां बाप तुहाडे ते कुर्बान हो जान क्यों रोई जा रहे हो क्यों दुख करी जा रहे हो क्यों आंसू बहाई जा रहे हो क्यों जमीन नूं खरीदी जा रहे हो मेरे आका फरमांदे ने अबू बकर बेटे दा सदमा अपनी जगह ते लेकिन बेटे दी वजह तो नहीं अज इस कब्र नूं देख के मैनूं मेरी आखिरत याद आ गई है पर देखो कौन है ना पूरी कायनात दा सरदार पैगंबर है कब्र नूं देखिए ते बर्दाश्त नहीं कर सके फौरी तौर ते अखां चों आंसू आ गए फरमाया अबू बकर ए कब्र ओ मंजर है आखिरती मंजिल जेड़ी कब्र दे अंदर बंदा एक मरतबा चला जाए जे अगर इस मंजिल चों पास हो गया ते आखिरत दी मंजिलां आसान हो जाणगियां भाई यार अबू बकर दुनिया ते बंदा आंदा भी कल्ला है दुनिया तो जांदा भी कल्ला है दुनिया गुजारी है रिश्तेदार नाल ने अजीजो अकारब नाल ने जो कल क़यामत दे दिन महशर दे अंदर होवांगा पूरी दुनिया नाल होएगी जन्नत सारी इंसानियत नाल होएगी जन्नती लोग मौजूद होंगे लेकिन अबू बकर कब्र एक वाहद खड़ा है
پیغمبر کہہ رہا دے قبراں دی زیارت کریا کرو کیونکہ قبراں دی زیارت کرن دی وجہ تو انسان نو اپنی موت یاد آ جاندی ہے جدوں موت یاد آ جائے پھر دنیا دی محبت اس دل چوں اٹھ جاندی ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اس طرح قبراں دے کولوں گزرتے گزر ہو جاندا کون میرا عثمان جس سے بارے جگاں دے پیر فرمایا کرتے سن عثمان کوئی عمل بھی نہ کرے تو پھر بھی جنتی ہے گناہ ہو بھی جائے پھر بھی جنتی ہے عثمان پہ تیرا راضی تیرے رب دا نبی راضی تیرے ساری انسانیت مومنین دی راضی اے عثمان تے او عظیم شخصیت ہے جن نے کائنات دا سب تو بڑا اعزاز حاصل کیتا ہے آقا دیاں دو بیٹیاں عثمان دے نکاح دے اندر اے کون عثمان ہے جن بارے میرے رب کائنات نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک فی تحت الشجرہ اے عثمان کون ہے جدیاں آسمان دے رب نے گارنٹیاں دیتیاں نے رضی اللہ عنہم ورضوا عنہ قبر تے کھلوتے نے اتنا رو رہے نے روندیاں روندیاں داڑھی تر ہو جاندی ہے اجے بھی آنسو بند نہیں ہوندے جس زمین تے کھڑے نے زمین گلی ہو جاندی ہے کسی نے پوچھنے والے نے پوچھا عثمان تیرے سامنے آخرت حوال بیان کیتے جاندے نے موت دیاں سختیاں بیان ہوندیاں نے اتنا روندا کوئی نہیں تے قبراں نوں دیکھ کے تیرے دل دیاں سارے صبر دے بندھن ٹوٹ جاندے نے اکھاں چوں کنے آنسو گراندے ہو وجہ کی ہے میرا عثمان فرماوندا ہے کہ سونے حبیب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ قبر آخرت دیاں منزلاں چوں سب تو پہلی منزل ہے جڑا بندہ ایتھے فیل ہو گیا اگے
جڑی گل دا تیریاں تے ساواں وی نہیں اے بندیا اے تیریاں قبر نوڑی کا روز رہندیاں نی تیریاں کانوں ہی تو چلیا جہان سارا ملیا خالی ہاتھ ہوویں گا تو جدوں اے تو چلیا مجھا گاواں پیچھے رہ جانیاں نی لویریاں قبر نوڑی کا روز رہندیاں نی تیریاں مالکاں نوں کرنا اے حسن تے جوانی دا زندگی اے تیری جیویں بلبلا پانی دا ختم کر جاواں تینوں موت دیاں میریاں قبر نوڑی کا روز رہندیاں نی تیریاں اڑ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا کوئی بھی مول نہیں رہنا پھر اس خالی خول دا ختم ہو جانیاں نی ایک شانہ ہو چیریاں قبر نوڑی کا روز رہندیاں نی تیریاں پلا تو نہیں ہوندا تے برا بھی نہ کر تو بدیاں دے نال جھولی نہ بھر تو سچیاں نے اے سب گلاں اشد اللہ اے تیریاں قبر نوڑی کا روز رہندیاں نی تیریاں اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت جڑا بندہ آ جائے یہ موت اس تے آنی آنی ہے یہ موت نہیں ویندی کہ اس باپ دیاں ضرورتاں چھوٹے بچیاں نوں موت نے یہ موت نہیں ویندی کہ نہ ننے بچیاں نوں اس ماں دیاں بڑیاں ضرورتاں نے اللہ ذوالجلال دی قسم جدوں موت دا وقت آ جائے اللہ فرماندے نے ایک لمحہ پر بھی اگے پیچھے نہیں ہو سکدا موت کسے دیاں ضرورتاں نہیں ویندی کسے دیاں لوڑاں تھوڑا نہیں ویندی کسے دیاں خوشیاں غمیاں نہیں دیندی اللہ ذوالجلال دی قسم ہے ایک مہینے پہلے دا واقعہ میرے ماموں جان دی بیٹی دی شادی واسطے تیاریاں مکمل ولیمے واسطے جدوں برات آنی ہے کھانے پک جاندے نے دیگاں چڑھ جاندیاں نے دوروں دوروں مہمان آ جاندے نے اللہ ذوالجلال دی قسم جدوں برات چلن دا واقعہ ہوندا ہے برات چلن دا ٹائم ہوندا ہے اس وقت فون آ جاندا ہے 9-10 بجے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث صحیح ہو گئی کہ وقت موت کسے دیاں خوشیاں نہیں ویندی کسے دے غم نہیں ویندی جدوں برات چلن دا وقت ہویا ہم جان نوں فون آ جاندا ہے کہ جڑا بچہ ساڈا تواڈے گھر بیاہ واسطے آنا سی دلہا بن کے آنا سی اللہ پاک نے انہاں دے تے موت نازل فرما دتی ہے اللہ دی قسم ہے خوشیاں دے اندر غم پہ جاندے نے موت نے اے نہیں ویکھیا کہ تے شادی واسطے جا رہے ہیں موت نے اے نہیں ویکھیا کہ دوروں دوروں مہمان جمع ہو گئے موت نے اے نہیں ویکھیا کھانے پک چکے نے کل نفس ذائقۃ الموت اللہ ذوالجلال دی قسم ہے جدوں موت آ جائے گی ایک لمحہ بھی تے تو دوری نہیں اختیار کرے گی اس واسطے اللہ پاک نے اپنے قرآن کے اندر فرمایا ہے فرمایا وَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَقْدِمُونَ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ وہ دنیا کائنات دے لوگوں بڑے تو بڑا انسان بھی کیوں نہ ہوئے موت کا جدوں وقت آ جائے ایک لمحہ بھی اگے پیچھے نہیں ہو سکتا کہ اللہ پاک فرماندے نے اینما تکونوا یدرککم الموت اللہ فرماندے نے کہ تسی بڑے بڑے برج بنا لو بڑیاں بڑیاں کوٹھیاں بنا لو بڑے بڑے محلات بنا لو بڑے بڑے تسی اپنے رہن سہن دے مکانات بنا لو بڑے بڑے برج بنا لو موت تو بچن واسطے فرمایا جنہ غاراں دے اندر تسی ہوگے جنہ محلات دے اندر ہوگے جنہ پانی دے تھلے بھی اگر زمین تے ہوگے
پیغمبر نے ہدہد نو مخاطب کر کے کیا، اے ہدہد، اے ہدہد دھیان نال ذرا، اس بچے نے تیرے واسطے جال بچھایا ہے، تینوں پکڑنا چاہتا ہے۔ حضرت ابراہیم، حضرت سلیمان پیغمبر نو ہدہد جواب دیتا ہے، اے سلیمان پیغمبر، اے جال تے میں بھی دیکھ رہا ہوں، اس بچے دے ارادیاں نو میں بھی جاننا ہوں، میں اس تے قابو نہیں آواں گا۔ تھوڑی جی دیر گزرتی ہے، حضرت سلیمان پیغمبر دوبارہ اس جگہ تو واپس گزرتے ہیں کہ وہ جڑا ہدہد اس بچے دے ہاتھ دے اندر ہے۔ سلیمان پیغمبر بول کے آندے او ہدہد، تو آسمان تے اڑدا ہوئے تے زمین تے ویکھ کے دس دینا ہے کہ پانی کتھے موجود ہے کتھے نہیں، کہ اج تینوں لاگے پیا جال نظر نہیں آیا۔ اے ہدہد، تو ذرا ہواواں تے چلدا ہے، زمین دے حالات نو جان لینا ہے، اج تینوں لاگے پیا جال نظر نہیں آیا۔ ہدہد نے بول کے گل دسی۔ دوستو میری تیری واسطے، میرے تیرے واسطے زندگی دا نسخہ یاد رکھ لو۔ ہدہد بول کے اندر اذا جاء القدر ذهب البصر، او سلیمان پیغمبر جدوں تقدیر آ جائے، موت دا وقت آ جائے، جدوں تقدیر آ جائے پھر نظر کچھ نہیں آتا۔ جدوں موت آ جائے، وقت مک جان، پھر ایک چیز کوئی چیزاں کم نہیں آندیاں۔ یہی بات اللہ پاک نے اپنے قرآن سے فرمائی ہے، اینما تکونوا یدرککم الموت، جتھے بھی چلے جاؤ موت نے آ کے شکنجے کر دینے نے، موت نے پکڑ لینے، موت تو کوئی انسان بچ نہیں سکتا۔ اسی واسطے اللہ پاک فرماتے ہیں وَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ کتے میرا رب فرماتا ہے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّي لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ فرماتے ہیں موت آن تو پہلے پہلے توبہ کر لے، موت دیاں کڑیاں آن تو پہلے پہلے میرے در دے اُتے آ جا، موت آن تو پہلے پہلے میرے سامنے سانو جھکا لے، موت آن تو پہلے پہلے اپنے کیتیاں تے نادم ہو جا، اپنے گناہاں تے شرمندہ ہو جا۔ جدوں موت آ جائے گی اللہ فرماندے نے یہی لوگ میرے سامنے کھڑے ہو کے کہیں گے اللہ ایک منٹ دی مہلت دے دے، صرف چند منٹ واسطے دنیا تے بھیج دے، فَأَكُن مِّنَ الصَّالِحِينَ، اسی نیکوکار بن جاواں گے، صدقہ خیرات کرنے والے بن جاواں گے۔ اللہ فرمان گے اے میرے بندو میں دنیا کے اوپر اعلان کر دیتا سی، جدوں موت آ جائے گی اس کو پھر دوبارہ واپس نہیں پلٹنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک جانثار آیا ہے، آقا دا وفادار آیا، میرے آقا نو آ کے پوچھدا ہے آقا جی دسو تے صحیح نا نادم آدمی کون ہے، عقل مند بندہ کون ہے، سمجھدار بندہ کون ہے، باشعور آدمی کون ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں، میرے آقا نے فرمایا اکثرهم للموت ذکرا واحسنهم لما بعدهم۔ اللہ دے حبیب پیغمبر فرماتے ہیں میرے کو سوال کرنے والے عقل مند بندے دی نشانی پوچھنا چاہنا ہے، سمجھدار بندے دی نشانی پوچھنا چاہنا ہے، دنا آدمی پوچھنا چاہنا ہے تے کون ہے؟ آقا فرماتے ہیں اکثرهم ذکر للموت ذکرا، جڑا تواڈے اندروں سب تو زیادہ اپنی موت نو یاد کر کے رونے والا، موت نو یاد کر کے آخرت کی تیاری کرنے والا، موت نو یاد کر کے گناہاں تو بچن والا، یہ تواڈے اندروں سب تو عقل مند آدمی ہے، سب تو اعلیٰ آدمی ہے، سب تو عرفہ آدمی ہے۔ آنا دوستو میرے آقا نے کس طرح صحابہ نو موت کی تیاری کا درس دیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اکثر ذکرا حادم اللذات یعنی الموت، او میرے صحابہ اکثر موت نو یاد کریا کرو، کیونکہ موت جدوں یاد آ جائے یہ دنیا دیا نظروں نو توڑ کے رکھ دیندی ہے، دنیا دے حسن نو تباہ و برباد کر کے رکھ دیندی ہے۔ موت نو یاد کر کے رویا کرو کہ اللہ کی قسم ہے دنیا تے بھی کامیاب ہو جاؤ گے، آخرت تے بھی کامیاب ہو جاؤ گے۔
علیہا فان ویبقا وجہ ربکا ذو الجلال والاکرام. ہر چیز میں فنا ہو جانا ہے. آج میں آنا ہوں اے میرے یار میرے کم آ جان گے, میرے دوست میرے کم آ جان گے. سینہ تان کے بازاراں دے اندر چلنا ہے, نال تین تین چار چار باڈی گارڈ کھڑے کر لینا ہے, دوست احباب کھڑے کر لینا وا کہ میں بڑا جناب آکر کے بازاراں دے اندر چلنا. میرے دوست بہت زیادہ نے, میرے رشتہ دار بہت زیادہ نے. یاد رکھنا جدو موت آئے گی کسی نے کام نہیں آنا. انہاں یاراں نے کنیاں تے اٹھا کے ویران قبرستان سے چھڑ کے آ جانا ہی. اسی میرے باپ نے تینوں اٹھا کے قبرستان دے اندر چھڑ آنا ہے. دنیا تے تو چودھری صاحب ہے, تو ایم این اے صاحب ہے, تو ایم پی اے صاحب ہے, تو پی ایم صاحب ہے, تو سی ایم صاحب ہے, تو صدر صاحب ہے. اللہ ذوالجلال دی قسمی اے تیرے جسم دے اندر بولن والی روح جدو نکل جائے گی, نہ تو ایم پی اے رہنا ہے, نہ ایم این اے رہنا ہے, نہ تو صدر رہنا ہے, نہ وزیر اعظم رہنا ہے, نہ چودھری رہنا ہے, نہ حاجی صاحب رہنا ہے, نہ نمازی صاحب رہنا ہے. ہر بندہ کہے گا اے میت کا جنازہ اٹھا لو, انہوں دیر نہ کی دی جائے. اسے تختے دے اوپر پا کے تینوں غسل دیتا جائے گا. جس تختے دے اوپر پا کے ایک غریب نو غسل دیتا جاتا ہے, اسے کفن دے اندر تینوں لپیٹ دیتا جائے گا. جس کے اندر ایک فقیر نو لپیٹ دیتا جاتا ہے. او میرے دوست اس قبر کی تیاری کرتے اپنی اوقات نو پہچان لے. آنا آخر دے اندر محبت کا درس دے جاواں, فکر آخرت کا درس دے جاواں. بندیا تو اپنی اوقات نو پہچان لے, بندیا تو اپنی اوقات نو پہچان لے. قبراں دی اس کالی رات نو پہچان لے, بندیا تو اپنی اوقات نو پہچان لے. جنہاں نال ٹوردا سی تو ایک تان کے, جنہاں نال ٹوردا سی تو ایک تان کے, قبراں نو لے چلے نی اج جاجی بن کے. اٹھ ذرا لاڑیا اس برات نو پہچان لے, قبراں دی اس کالی رات نو پہچان لے. لاکے اتار تیرا تیری یار چلے نی, لاکے اتار تیرا تیری یار چلے نی. مٹی دیاں بھکاں تیرے منہ تے مار چلے نی. اج باپ بھی سب تو پہلے اپنے بیٹے دی منہ دے اوتے مٹی پا رہے ہیں. اے نہیں آندا کہ ہونے ہونے غسل دے کے چٹے کپڑے پوا کے میں اپنے بیٹے نو اس قبر دی لاحت دے اندر اتارے ہیں. اللہ ذوالجلال دی قسم ہے او باپ جڑا اپنے بیٹے دے والاں تے کدی مٹی نہیں سی پہننے ہوندا, او باپ جڑا کدی اپنے بیٹے دے کپڑیاں نو میلا ہونا نہیں سی برداشت کر سکدا, اج باپ خود پر کے اپنے بیٹے دے منہ تے مٹی دیاں بکاں مارے ہیں. خود کہیں پکڑ پکڑ کے مٹی اپنے بیٹے دی قبر تے سٹ رہے ہیں. اللہ کے اتار تیرا تیرے یار چلے نی, مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی. تیری اے اوقات اوقات نو پہچان لے, بندے تو اپنی اوقات نو پہچان لے. قبراں دی اس کالی رات نو پہچان لے. سجنا اولاد پیچھوں پانیاں نہیں پھنڈیاں, سجنا اولاد پیچھوں پانیاں نہیں پھنڈیاں. پھر تیرے مال دیاں پہنیاں نہیں ونڈیاں. قبراں دی اس چٹی گئی سوغات نو پہچان لے, قبراں دی اس کالی رات نو